سانو نہیں بھولیا اج جنگوی سانو نہیں بھولیا ایسار دی موت ہلا گئی اج جنگوی سانو نہیں بھولیا ایسار دی موت ہلا گئی او دوجی بار شہید ہویا ہے جنگوی دوجی بار شہید ہویا جنگوی ہو ظلم دیا پہ آ گئی جنگوی کی کرامت ہے وہ فرمایا کرتے تھے کہ شیعوں میں تمہیں گالی بنا دوں گا آپ نے وہ تقریر سنی ہے میرے قائد فرمایا کرتے تھے کہ شیعوں میں تمہیں گالی بنا دوں گا تو میں شیعوں کو کہتا ہوں کہ آپ کو غلط فہمی ہے موت ہلا گئی دوجی بار شہید ہویا جنگوی ہو ظلم دل تے آ گئی اج جنگوی سانو نہیں بھولیا جنگوی دے شہریاں دے آیا قاسمی درد ونڈاون لئی آیا قاسمی درد ونڈاون لئی او دے آن تے لوکی آکھ دے سن او دے آن تے لوکی آکھ دے سن او جنگ بھائی مجھے شعر مکمل کرنے دیا کرے عرض کر رہا تھا کہ جنگوی دے اجڑے سنیا دے آیا قاسمی درد ونڈاون لئی اکاڑا سے آیا تھا آیا قاسمی درد ونڈاون لئی او دے آن تے لوکی آکھ دے سن جنگوی دی نشانی آ گئی او دے آن تے لوکی آکھ دے سن جنگوی دی نشانی آ گئی اج جنگوی سانو نہیں بھولیا گفتار دے وچ او جنگوی سی کل بھی گنتا تھا کل بھی گنتا تھا گفتار دے وچ او جنگوی سی رفتار دے وچ او جنگوی سی رفتار دے وچ او جنگوی سی للکار او دی جنگوی والی للکار او دی جنگوی والی او جڑی پھر سیاں تے چھا گئی ہے جڑی پھر سیاں تے چھا گئی ہے اج جنگوی سانو نہیں بھولیا تسی قتل کیتا پردیسی نو کیتا قتل قرآن دے کاری نو او کیتا ذبح قرآن دے کاری نو کیتا ذبح قرآن دے کاری نو اے موت غریب مجاہد دی اے موت غریب مجاہد دی خالق دا عرش ہلا گئی اج جنگوی سانو نہیں بھولیا او نوکر ابن خطاب دسی دتے پہرے راتی سنیا تے پوری 5 راتیں اس جنگ شہر میں سٹی میں جہاں آج تک کوئی پولیس کا آدمی نہیں جا سکا گولی کے ڈر سے آج تک ڈی سی نہیں جا سکا لیکن اس مرد مجاہد نے فاروق اعظم کے غلام نے اکیلے 5 راتیں اس نے گلیوں میں پہرا دیا ہے
وہی پیش کر رہا ہوں کہ او نوکر ابن خطاب داسی دتے پہرے جھنگ دیاں گلیاں وچ، دتے پہرے جھنگ دیاں گلیاں وچ، تاریخ نبی دے یاراں دی، تاریخ حضور دے یاراں دی، او دی سیرت یاد دیوا گئی ہے، اج جھنگ دی